بیٹھ منگے بہن بڑھتی دعا خیر نال ولے تیرا قافلہ مٹیاں دے بیٹھ منگے بہن بڑھتی دعا خیر نال ولے تیرا قافلہ مٹیاں دے بیٹھ منگے بہن بڑھتی دعا ہر بہن دعا منگ دیے بھیڑا کر گھر تو باہر ہوئے بہن دیے خیری ولے ایڈوانس دورے بہن دی بھیڑا نال فون تے گل ہوئے بہن دیے جلدی آ ایک بہن دعا پہ منگ دیا دی ایک بار جی میں قدمہ دے نشان مٹ دے بہن میرے سا مٹ دے بہن بڑی ہائی قبول ہوئے بسم اللہ میں پیادہ ولی وطن تے مکی ہوئی اور بڑا دی ہن پتر بیمار دی ٹیکے ہن زخمی نہ بھر جائیا کو داخل تھی گھر سبحان اللہ سبحان اللہ میں بیادار یہ زخم لکھیں دی گسنیاں دے تے غازی دی مانا ویکھے او مرن تو پہلے مروے سینہ قید میری دا سونا استقبال کیتا ہی باؤ جی ایک بند پڑھنے اللہ تم سلامت رکھے بھیرا راضی رہو میں صدقے جاؤں میں بسم اللہ کر میں پڑھ دینا ہاں میں صدقے جاؤں گل بڑی اوکھی کی تھی باؤ جی برداشت نہیں ہونے والی بات لیکن کوشش کرتا ہے ایک سطر ضرور آتا انہوں نے سال دی محنت پوری ہوئے سجاد بھوپیاں دے جنازے معاملہ دے سوار کیتے سارے ہائے نہیں کیتے میں کہ سجاد گھنٹے دا مضمون ہے سجاد بھوپیاں دے جنازے معاملہ دے سوار کیتے میرے بھائیو 53 چترے 120 12 84 یتیم چنو شام علی دی دھی دی جاگیر ہے بولو ہندی ہے نا سیدادہ ماں دی جاگیر چمپیو دی جاگیر دے بننے تے آ کھڑا نہیں سمجھے میں کی آکھیا ماں دی جاگیر پیو دی جاگیر دے بننے تے آ کھڑا آج دی بھڑتھاں لے دی گل سمجھا لی تے اتھی سمجھ آ جائے گی اور باؤ جی امید ہے میں اس تو کہ جان دی لوڑ ہی نہ پوسی او چوکے چلم لگیں اس پاسے علم لگیں جس پاسے راز اداران دے آن دے علم لگیں امام بارگاہ دے 4 چوفیر علم لگیں علم نشانی ہے اتھے پھوڑی ہے علم نشانی ہے اتھے پھوڑی ہے سیدہ علم نشانی ہے اتھے پھوڑی ہے جلوس دی بھی علم نشانی ہے اتھو لے کے جلوس ٹرو گئے اگے علم پیچھے شبی پیچھے ماتمی میں بند پڑھ کے جا رہے ہیں اگر بندہ مان دی گود چوشی ہے میں بی بی دا پٹیالہ نوکر پہ آتا غازی دی قسم میں پتھر نو سنا ہوا پتھر رو پوے تم ماتمی میرا ساتھ دے کربلا دی جاگیر دے بننے تے آگے سجاد دے سامنے علی دی دھی آئی علم نشانی ہے جلوس دی بی بی آدھیے سالار شریف مسافر آدھا تے میری پوری کرمن شاچا گھن پھٹے ہوئے پر کے ماں دے غازی دا علام بڑا ہون شرط ماتم آوے ہون شرط ماتم آوے ہون میں صدقے جی سید نوکرہ جی بسم اللہ گھن پھٹے برکے ماں دے غازی دا علام بنا سن دیو دادارو کوشش کرتا میں اگلی صدر مکمل کرا گھن پھٹے برکے ماں دے غازی دا علام بنا اچھا سیدہ تھوڑی جی کو رپیٹ کریں میں صدر پڑھا
بی بی آدھے کچھ مٹی لے کے وہ قبر غازی دی میرے سر دے زخم لکا جا انہاں دو قبران دے آدھ دے وچ مینوں جیندی نو دفنا او میں وطن